السلام علیکم، میں علی اصغر تاج۔ پیارے دوستو، کہ کئیاں لوکاں نوں گل کرن دا اینا فن ہوندا اے کہ ماڑی توں ماڑی وی اگر اوہ گل کرن نا، تے ایسی خوبصورت طریقے نال اوہ گل کردے نیں کہ مزہ آ جاندا اے۔ اک خاتون دے کولوں دوسری خاتون پچھدی اے کہ کیسا گزریا کل دا تہاڈا دن؟ تے اوہ کہندی اے، بہت خوبصورت۔ میں شام نوں، میرا خاوند آیا اے دفتر توں، تے اسیں ڈیسائیڈ کیتا اے کہ اج دا جیہڑا کھانا اے، اسیں ہوٹل دے وچوں جا کے کھاواں گے۔ اسیں باہر تیاری کیتی اے، باہر نکلے آں، رکشہ پھڑیا اے، ہوٹل دے وچ گئے آں، ہوٹل دے وچ جا کے کھانا کھادا اے۔ کھانا کھان توں بعد اسیں بل ادا کیتا اے اور جناب، اس توں بعد اسیں لمی واک تے نکل گئے آں۔ لمی واک توں بعد جس ویلے اسیں گھر آئے آں تے گھر نوں جناب اسیں کینڈل لائٹس، یعنی کہ موم بتیاں دے نال اسیں پورے گھر نوں روشن کیتا اے۔ اور سویرے جناب، رات نوں اسیں خوب خوبصورت نیند آئی اے سانوں۔ سویرے اٹھے آں اور دفتر آ گئے آں۔ سیم ٹائم اوہدے بندے دے کولوں کوئی پچھدا پیا سی کہ سناؤ، کیسا گزریا کل دا تہاڈا دن؟ اوہ کہندا، یار، کی پچھنا اے، میں جدوں گھر گیا واں تے گھر دا گیس نہیں سی آؤن ڈیا، جیہدی وجہ نال کل شام دا کھانا نہیں پکا۔ تے روٹی کھان واسطے اسیں جس ویلے اسیں ڈیسائیڈ کیتا کہ اسیں نا اج روٹی جیہڑی اے نا ہوٹل توں کھا لینے آں۔ ہوٹل توں کھان واسطے اسیں گئے آں، رکشہ پھڑیا، ہوٹل توں گئے آں، جا کے روٹی کھادی اے تے بل اینا آ گیا اے کہ کرائے واسطے پیسے نہیں بچے۔ اوہ جناب، ہوٹل توں گھر تک سانوں پیدل چل کے آنا پیا۔ جس ویلے اسیں گھر آئے آں تے بجلی کوئی نہیں سی۔ اوہ موم بتیاں لا کے اسیں گزارا کیتا اے۔ تھکاوٹ دے نال اینی نیند آئی اے، اینی نیند آئی اے، سویرے بڑی مشکل اکھ کھلی اے۔ تے ہن چاہ دا کپ پی کے تے ہن دفتر آئے آں۔ سیم کہانی بندے دی وی اور بڈھے دی وی۔ اوہ جیہڑی خاتون نے اپنی کہانی بیان کیتی، اوہی بندے نے اپنی کہانی بیان کیتی۔ دوواں دے وچ جیہڑا فرق اے، اوہ بالکل واضح اے۔ ویکھو، کہندے نیں کہ اگر چند سیکنڈ مسکران دے نال تہاڈی تصویر خوبصورت ہو سکدی اے، تے مسکران دے نال تہاڈی زندگی خوبصورت کیوں نہیں ہو سکدی؟ ہمیشہ خوش رہو۔ علی اصغر تاج نوں اجازت دیو۔ اللہ حافظ۔